مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں انا دار الحکمہ و علی بابھا، میں حکمت کا شہر ہوں اور علی اس کا دروازہ ہے۔ انا مدینۃ العلم و علی بابھا، میں علم کا شہر ہوں اور علی اس کا دروازہ ہے۔ او کما قال علی مولا دی آمد تے، علی مولا دی آمد تے، خوشی کردہ زمانہ اے، علی مولا دی آمد تے، خوشی کردہ زمانہ اے، علی دے عاشقاں دے لب تے خوشیاں دا ترانہ اے۔ جلالی صاحب، عابد جلالی صاحب خوش آمدید۔ علی دے عاشقاں دے لب تے خوشیاں دا ترانہ اے، امام الاولیاء دے آن تے خوش ہو گیا کعبہ، امام الاولیاء دے آن تے خوش ہو گیا کعبہ، او آیا جس نے بت خانے نو پھر کعبہ بنانا اے، او آیا جس نے بت خانے نو پھر کعبہ بنانا اے، علی مولا دی آمد تے، خوشی کردہ زمانہ اے، اور نبی دے آن تک کھولی، نبی دے آن تک کھولی، نہ اکھ اپنی علی مولا، نبی دے آن تک کھولی ازلوں، علی مولا یگانہ اے، نبی دے عشق وچ ازلوں، علی مولا یگانہ اے، اور نبی دے آن تک کھولی، نہ اکھ اپنی علی مولا، نبی دے آن تک کھولی، نہ اکھ اپنی علی مولا، نبی دے
عشق وچ ازلوں علی مولا یگانا ہے اور نبی تے نبی داتے علی مولا دوہاں دا نور ایکوئے نبی داتے علی مولا دوہاں دا نور ایکوئے جو وکھ اینانو کردائے جو وکھ اینانو کردائے کدوں بندہ سیانا ہے جو وکھ اینانو کردائے کدوں بندہ سیانا ہے علی مولا دی آمد تے خوشی کردہ زمانہ ہے ابو طالب دے گھر دے وچ بہاراں ڈیر لائے نے ابو طالب دے گھر دے وچ بہاراں ڈیر لائے نے جناب فاطمہ بنت اسد دے لال آنا ہے جناب فاطمہ بنت اسد دے لال آنا ہے علی مولا دی آمد تے خوشی کردہ زمانہ ہے علی مولا دی کعبے وچ ولادت دا جو من ہے منکر علی مولا دی کعبے وچ ولادت دا جو ہے منکر او سمجھو خارجیے دا دشمن پرانا ہے علی دا ذکر کردہ ہاں علی نال پیار کردہ ہاں علی دا ذکر کردہ ہاں علی نال پیار کردہ ہاں میری بخشش دا ساجد اے ہو بن جانا بہانا اے میری بخشش دا ساجد اے ہو بن جانا بہانا اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وعلى آلہ وصحبہ وبارک وسلم اللہم اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین رب اغفر وارحم وانت خیر الراحمین رب اغفر لی ولی اخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین ربنا اغفر لی ولی والدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات
ولا تزد الظالمین الا تبارا وصلی اللہ علی النبی الأمی وآلہ وصحبہ وبارک وسلم۔ الہی سب سامعین ناظرین پر رحم فرما، ان کے صغیرہ اور کبیرہ گناہوں سے درگزر فرما، ان کو حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم، حضور کی آل پاک اور خصوصاً سیدنا علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم کی خاص محبت اور ان کے فیوز و برکات سے مالا مال فرما۔ ہمیں، ہمارے والدین کو، بہن بھائیوں کو، بیوی بچوں اور آنے والی نسلوں کو سیدنا علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم کے فیوز و برکات سے مالا مال فرمانا۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم، آمین۔